الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى خصوصا على أفضل الرسل والأنبياء الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين رب نے زبان دیتی ہے بولن واسطے اگر حضور کی تعریف میں بولے تو پھر چاہیے تو اس واسطے تسی اپنے آپ اگر بولو گے تو میں چاہنا تقریر جلدی شروع ہو جائے تو پھر جے میں بلایا تو پھر تسی سویر تکر بول دے رہا تو میں دو تین عزیلے چھاڑ کی آیا میں کافی دیر دا ویکھ رہا کوئی اپنی گپاں وچ مگن ہے کوئی ایک دوجے نو جناب شرارتاں نہیں حضور دی محفل سب تو پہلے ادب ہے جنہ گھر برات آندی ہے دولہا آندا ہے کہ کوئی نہیں بولے دے ذرا میرج آج برات جاوے دولہے ہری بار جناب یہ بیوٹی پارلر سے بیٹھے ہو سائیں کھانا دے دیں گے کیوں دولہا نہیں آیا اینا مطلب یہ ہویا دنیا دار دولہے تو بغیر کھانا نہیں دیں دے تیرو اجے بھی مسئلہ سمجھ نہیں آیا اور جتنی محفل میں چاہے ہو آپ کیوں نہیں آیا ہے گا یہ اور مسئلہ کہ تیرو نظر نہیں آندا ہے نظر میں وہ جلوہ گر وہ نور آنکھ کا نور ہے جو تیری نظر میں نہ آ سکا تو تیری نظر کا تو اس واسطے میں چاہنا بغیر کسی تمہید تو ادھر دیا گلا پھڑن تو تسی میرے نال ٹورو تے میں بھی نال ٹوراں میں نوں پتہ لگے کہ تسی کوئی گل سننی تے میں کوئی موقع کے نہیں آیا بھی میں 40,000 میرے اکاؤنٹ جا کے پورے کرنے نے میں عقیدہ اپنا بیان کرنا ہے
یہ تو سبحان اللہ بندی ایک باری پیچھے کی کر آواز آئے وہ جڑے پچھلے پاسے بیٹھے تسی بھی بولو عقیدہ ٹھیک ہے نماز ٹھیک ہے ویڈیو ریکارڈنگ ہو رہی ہے ہر گل دا جڑی میں گل کراں میں خود ذمہ دار ہاں کدی ڈر کے تقریر نہیں کیتی یہ بھی سوچ کے نہیں کیتی میری گل اگلے دل کیویں دی لگے گی تینوں صحیح لگے نہ لگے لیکن میں قرآن پڑھ دے وہ ہو نہیں سکتا وہ بے ایمان ہے جنہوں قرآن چنگا نہیں لگتا ایمان والے میں لگتا ہی قرآن چنگا ہے تو پھر پڑھے کو میری الصلاۃ والسلام رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا رحمت للعالمین سنیو درود شریف ہے جڑا درود شریف ہر بندہ اپنے آپ کو سچا ثابت کرنے کی کوشش کر رہے ہیں کسی نے چٹی پگڑی بننی ہے کسی نے کالی بننی ہے کسی نے پیلی بننی ہے کسی نے جناب لال ہر بندے نے اپنے اپنے رنگ دی پگڑی بننی ہے اسی پریشان ہاں ہن کیڑا پگڑی والا چنگا ہے میں تینوں سوکھا ہے مسئلہ دس دینا پگڑی جویں دی ہوے اون دے سامنے پڑھنا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ جو تیرے نال ہولی ہولی پڑھن لگ پے تے خوش ہوے منہ تھوڑا جا کھل جائے اے سمجھ نہیں اپنی برادری دا سبحان اللہ سبحان اللہ جے نال ہی تھوڑا تھوڑا پیچھے ہوندا رہے نالے پسینہ آن لوے سمجھ بھی یہ ساری برادری دا ختم ہو گئی کوئی چوکا سا مسئلہ ہی کوئی نہیں تے نالے ہون پڑھو تے نالے ویکھو والصلاۃ والسلام علیکہ یا سیدی کنز المال دی حدیث پاک ہے جبریل امین میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے درائے نے عرض کی سونے کملی والیا آج اللہ نے مینوں بڑی بڑی شان عطا فرمائی سبحان اللہ جبریل امین میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل یہ تھوڑی شان ہے تو سارے فرشتے دا سردار ہے سارے نبیوں کو وحی لے کے آئے ہیں ساری دنیا کی تو سیر کیتی ہے یہ تھوڑی شان ہے آج بڑی شان لے آئے ہیں عرض کی حضور آج اللہ نے میرے نبی شان عطا فرمائی ہے کہ دنیا دے جتنے بھی درخت نے انہاں دے پتے میں گرنا چاہواں تے گر سکدا سبحان اللہ جے گل سمجھ آوے تے سبحان اللہ آکھنی دنیا دے پانی دے ریت دے ذرے جنے او ہر ریت دے ذرے نوں میں گرنا چاہواں تے گر سکنا بارش ہو رہی ہوگی بارش دے ہر قطرے نوں میں گرنا چاہواں تے گر سکنا جبریل نے نال ہاتھ بن لے عرض کی سونیا ایک چیز جڑی میں نہیں گر سکدا حضور بڑی توجہ فرمایا جبریل اتنی طاقت اتنی شان بارش دے قطرے قطرے نوں گر سکنا ریت دے ذرے ذرے نوں گر سکنے بارش دے قطرے قطرے نوں دیکھنا آسمان دے تارے تارے نوں گر سکنا او کیڑی چیز جڑی تو نہیں گر سکدا جبریل عرض کردے نے سونیا کملی والیا اے حقیقت ہے ان دے اندر کوئی شک نہیں مینوں اللہ نے بڑی شان عطا فرمائی میں آسمان دے تارے تارے نوں گر سکنا زمین دے درختاں دے پتے پتے نوں گر سکنا سمندر دے پانی تے ریت دے ذرے ذرے نوں گر سکنا بارش ہو رہی ہوئے ایک ایک قطرے نوں گر سکنا لیکن ہن تسی نہ بولو تہاڈی مرضی ہے ایتھے تسی بول پے تقریر شروع کر دیواں گے نہ بولے تے سلام پڑھ دیواں گے جبریل امین نے کہتی سونیا کملی والیا اے ساری طاقت ہون دے باوجود کتے بھی دنیا دے کونے تے تہاڈے نال محبت رکھن والا تہاڈا غلام محبت نال تہاڈے تے درود و سلام کر دے اللہ کریم تہاڈے اوتے جیڑیاں رحمتاں نازل فرماندا میں جبریل نہیں گر سکدا سبحان اللہ اللہ رسالت یا حیدری یا تحقیق تو پھر مل کے بولو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اہل خانہ نے مینوں جڑا موضوع دیتا ہے وہ دیتا ہے شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انشاءاللہ تعالی میری عادت نہیں کہ دو تائی سارے سوابیاں پڑھ دیاں دو کسی مردے دیاں پڑھ دیاں نہیں یہ سوال نہیں جیڑی گل شروع کری ہوندا پورا پتہ ہوے تے نالے میری ایک اپنی عادت ہے شادی دا موقع تے شادی دی گل ہوندی جنازے دی نہیں ہوندی اللہ تے جنازے دے موقع تے جنازے دی گل ہوئے گی اس واسطے عید دے موقع تے عید دی نماز پڑھی جائے گی جمعے دی نہیں پڑھی جانی جڑا موقع ہوئے گا انشاءاللہ جڑا میں نے حکم دیتا ہے انشاءاللہ میں کوشش کراں گا طالب علم ہون دی حیثیت نال کہ اپنے موضوع طرح محمود موضوع شروع ہو چکا ہے تقریر شروع ہو توجہ ہے جی جنہیں جنہیں میرے نال رہنے ہاتھ کرا کرے ایک باری میں پھر ان بات چلا ٹھیک ہے تسی نہیں بڑے با میرے نال جے سنو پھر شان مصطفیٰ شہر نے کیویں شان کیتی ہے حضور دی بیان شہراں دا مصطفیٰ دعائیں
جی مصطفیٰ دوسری دعائی پاؤ تاکہ پتہ چل جائے نبی دے غلام بیٹھے نہیں اپنی یاد اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کا ذکر کر دینے کہ سنیوں دوستو سنیوں جھوٹ کا ذکر ڈر کے نہیں کر دے بلکہ شریعہ ہر گلی ہر کوچے ہر محلے دے اندر گج بج کے اندر آنے گا قیامت آ جائے گی لیکن سجا نہ رہی ہے گا مصطفیٰ دعایا پہ گیا مصطفیٰ تسی وعدہ کیتا ملنا رہنا پھر پڑھو مصطفیٰ دعایا مصطفیٰ دعایا پہ گیا رب کے سجدے خدایا پہ گیا رب کے سجدے خدایا پہ گیا جی مصطفیٰ اور تو جنہ دی کٹڑی چوک کے تربیوں اسی اس ملک بچ رہنے ہیں کہ جتنے ایکسیڈنٹ ہو گیا بجائے پانی پیان دے مووی بناؤنے بجائے انہوں چوک کے ہسپیٹل جان دے مووی بنا کے شیئر کرنے ہیں اے جناب شیخ پورا موڑ اے جناب فیصل آباد موڑ اے فلانے موڑ ایکسیڈنٹ ہو گیا مووی بنانا کمال نہیں سی اس زخمی نو سینے نہ لا کے ہسپیٹل بچانا تھا حضور دے غلاموں حضور نے سانے سبق دیتے ہیں اور تو جنہ دی او کٹڑی چوک کے قربیوں حق دی رات پھر مایا پہ گیا حق دی رات پھر مایا نہیں جوانو ہے میری گل پہ نہیں میرے پڑھنا پینے حضور دی گل ڈر کے نہیں کرنی حضور دا ذکر بلند آواز نہ کرو اللہ دے محبوب دا ذکر کریے رب راضی ہو گیا اسی ذکر مدینے والے دا کریں گے رب راضی ہوئے گا تو پھر میرے مل کے کر پڑھ دو تجھنا دی کٹھڑی چوک کے قربیوں حق دی رات پھر مایا حق دی رات پھر آمینہ چند عظمت چڑھ گیا ایک چانو سامنے نظر پیا ایک چانے آمنا آمینہ دا چند عظمت چڑھ گیا جھوٹ تے سچ وچ جدایا پہ گیا جھوٹ تے سچ وچ جدایا پہ گیا جی مصطفیٰ دعایا پہ گیا مصطفیٰ رب کے سجدے خدایا پہ گیا بڑو مصطفیٰ اللہ تعالیٰ دی حمد و ثنا سرکار دو عالم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دی پاک مقدس منزہ بلند والا بارگاہ دے اندر حدیث درود و سلام عرض کرنے تو بعد معزز سامعین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی محفل پاک برادری اکبر بھائی محمد شہزاد صاحب انہوں نے اپنے مکان بنایا جن چھت تسی بیٹھے ہو اس خوشی وچ اللہ نے مہربانی فرمائی انہوں نے اللہ دا شکریہ ادا کرنے واسطے محفل مصطفیٰ نے سجا لیا اور انسان کو چاہیے ہر حال وچ رب دا شکر اور انہوں نے برادران اور فاتح بزرگ مہر محمد زبیر صاحب بابا جی محمد فیل صاحب بابا جی محمد منیر صاحب سنات خان حضرات خطیبان محفل جتنے بھی تسی آئے ہو سکتا ہے میں کسی دا نام نہ جان دو ہمارے جن دی محفل بچ آئے ہو وہ جانتے ہیں
मैं जुमला फिर बोल देना हो सकता है मैं तुहाडे विचों किसी दा नाम ना जानदा होवां जिंदी महफिल विच आए हो ਉਹ ਤੁਹਾਡੇ ਨਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਅੱਬੇ ਦੇ ਨਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ ਤੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਹੈ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਤੁਸੀਂ ਕੀ ਪੈਕ ਕਰਦੇ ਹੋ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਫੁਰਕਾਨ ਹਮੀਦ ਦੀ सूरत बकरा दी तीसरे सिपारे दी पहली लाइन ਤੁਹਾਡੇ सामने तिलावत होती है अल्लाह दी बारगाह में दुआ करने हैं अल्लाह करीम मेनू हक सच बोलने दी तौफीक अता फरमाए सुन के सानू अल्लाह अमल दी तौफीक अता फरमाए गल मैं कीती सी कि मैं गल करनी है कुरान तो शुरू जे कुरान सुन के सुकून मिले कुरान सुन के दिल नू ताजगी मिले तो फिर तो सुभान अल्लाह बनती है उसी करो ना सुभान अल्लाह मेरा दिल करे कि तुम सुनना कुरान जिन्हें जिन्हें कुरान सुनने वो कुरान तो सुभान अल्लाह अव्वल दा कुरान पढ़िए खालिक कायनात नबी करीम रऊफ रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शान अजमत आप दा मुकाम आपियां बुलंदियां अल्लाह ही जानदा है अल्लाह ने कुरान पाक के अंदर इरशाद फरमाया तिलकर रसूल फद्दलना بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعضهم درجات अल्लाह सोना कुरान पाक दे अंदर ऐलान फरमा दे अल्लाह फरमांदा है ए और रसूल ने जिन्हां नु असीं एक दूजे तो फजीलत अता फरमाई है कुछ अंबिया इकराम ने जिन्हां नाल असीं कलाम कीते कुछ अंबिया इकराम ने जिन्हां नु इस तो ज्यादा भी असीं फजीलत अता फरमाईयां ने नबूवत दे इतबार दे नाल सारे नबी बराबर ने हजरत आदम अलैहिस्सलाम को लेके हजरत ईसा अलैहिस्सलाम तक जितने भी अंबिया इकराम आए नबूवत दे इतबार नाल सारे बराबर ने बकाया सारे दे खसाइस अपने अपने ने सारे दे फज़ाइल अपने अपने आदम अलैहिस्सलाम दा मुकाम भी आला शीशा अलैहिस्सलाम दा मुकाम भी आला इब्राहीम अलैहिस्सलाम दा भी मुकाम आला इस्माईल अलैहिस्सलाम दा भी मुकाम आला इसहाक अलैहिस्सलाम दा मुकाम आला याकूब अलैहिस्सलाम दा मुकाम आला यूसुफ अलैहिस्सलाम दा मुकाम आला हजरत यूनुस अलैहिस्सलाम दा मुकाम आला हजरत मूसा अलैहिस्सलाम दा भी मुकाम आला हजरत ईसा अलैहिस्सलाम दा मुकाम आला हजरत ईसा अलैहिस्सलाम दा मुकाम आला सारे नबियों शाना वाले ने लेकिन जो मदीने वाले दीवारी आई है हामिद खुलना वाले दीवारी आई है अनमशा के सीने वाले दीवारी आई है अल्लाह करीम फरमाया सोना सारे नबी शाना वाले सारे नबी अल्लाह ने लेकिन सोने तू सब तो वाला है सोने सारे नबी अल्लाह तू उन्हां सारे विचों आले और साडा अल्हम्दुलिल्लाह अहले सुन्नत व जमात दा अकीदा बड़ा वाज़े लोकां ने ते अपनी किताबां विच इत्थों तक लिखिया नबी मर गए मट्टी खा गई मैं आख्या तुहाडा नबी मरिया होना साडा तां जिंदा है जिदा जिदा अकीदा बोलो ना यार तुसीं इंज नहीं बोलना ते फिर अल्लाह मुजद्दिद दीन मिल्लत इमाम मौलाना इमाम अहमद दा खाफिज बरेलवी रहमतुल्लाह फरमाते हैं तू जिंदा है वल्लाह तू जिंदा है वल्लाह तू जिंदा है वल्लाह तू जिंदा है वल्लाह मेरी चश्म आलम से छुप जाने वाले मेरी चश्म आलम से छुप जाने वाले सबक तुझसे पाते हैं सब पाने वाले मेरा दिल पे चमकाने वाले अल्लाह ने कुरान के अंदर ऐलान फरमाया सारे नबी शान वाले आदम अलैहिस्सलाम की बड़ी शान है अल्लाह करीम ने हजरत आदम अलैहिस्सलाम को तमाम चीजों का इल्म सिखा छड़िया सारी चीजों का इल्म दे छड़िया हर चीज का इल्म दे छड़िया जब अल्लाह करीम ने फरिश्तियां ने पूछा फरिश्ते फलानी चीज है इन्हां नाम दसो फरिश्ते आंदे ने असि नहीं जानते हजरत आदम अलैहिस्सलाम को पूछा गया आदम अलैहिस्सलाम ने हर शय का नाम दस दिता ये हजरत आदम अलैहिस्सलाम का इल्म है लेकिन कुर्बान जावा उस इल्म तो जड़ा इल्म अल्लाह रब ने हजूर फरमाया साहबा किराम फरमाते हैं कि
دن کی ہویا نماز فجر پڑھی گئی نماز فجر کے بعد مامر رسول صلی اللہ علیہ وسلم آ گیا حضور ممبر تے چلنا کرو حضور ممبر تے بیٹھ گئے حضور صلی اللہ علیہ وسلم نے سانو جناب علی تبلیغ کرنی شروع کر دی اللہ رب العزت نے اللہ رب العزت کے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے نماز فجر کے بعد آدم علیہ السلام کا ذکر کیتا اے دنیا کا ذکر کیتا دنیا کی تو بنی حضرت اکرم زور دا ویلا ہو گیا زور دی نماز پڑھی گئی زور دی نماز وقت تیرے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر ممبر تے جلوہ کرو پھر آپ صلی اللہ علیہ وسلم نے یہ بیان فرمایا کہ آسمان کنے بنے گئے آسمانہ تے کی اے سورج ستارے چند کنے بنے نے ہوگا اللہ رب العزت نے کن حسن عطا فرمایا اثر دا ویلا ہو گیا اثر دی نماز پڑھی گئی اثر دی نماز کے بعد پھر میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم ممبر تے جلوہ کرو گے ممبر تے بیٹھ کے پھر آپ صلی اللہ علیہ وسلم نے جنت دا ذکر کیتا جہنم دا ذکر کیتا مغرب کا ٹائم ہو گیا مغرب کی نماز پڑھی گئی مغرب کی نماز کے بعد پھر ممبر رسول صلی اللہ علیہ وسلم آ گیا تیرے میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کو کمال کا انعام عطا فرمایا نماز فجر سے لے کے ظہر تک جناب علی تبلیغ جاری نماز ظہر سے لے کے نماز عصر تک تبلیغ جاری نماز عصر سے لے کے نماز مغرب تک تبلیغ جاری نماز مغرب کے بعد تقریر پھر شروع ہو گئی تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ان ٹائم کے اندر دنیا کی ابتداء کی ہوئی یہ بھی ذکر کر دیتا آدم علیہ السلام اللہ نے کیویں بنایا یہ بھی ذکر کر دیتا اللہ کریم نے جنت کیویں بنائی جنت کتنی سونی بنائی یہ بھی ذکر کر دیتا ان ٹائم کے اندر جنت کے نال جہنم دا بھی ذکر کر دیتا جہنم کے اندر کتنے گناہ نے جہنم کے اندر کتنے عذاب نے کہڑے کہڑے گناہگار جان گے یہ بھی ذکر کر دیتا جنت دی حوراں دا بھی ذکر کر دیتا جنت دی حوروں غلامان دا بھی ذکر کر دیتا جنت دی نہراں دا بھی ذکر کر دیتا جنت دے سارے مقامات دا ذکر کر دیتا لوح کرسی دا بھی ذکر کر دیتا عرش دا بھی ذکر کر چھڑیا چند ستارے دا بھی ذکر کر چھڑیا فجر تو لے کے مغرب تک اللہ دے محبوب نے کتوں دنیا بنی اتھوں گل شروع کی تھی اتھے دنیا مکنی ہے اتھے گل ختم کی تھی دنیا بن گئی دنیا مک گئی دنیا ختم ہو گئی نبی دا علم نہیں مکیا سبحان اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحریک جشن میلاد مصطفیٰ علماء اہل سنت لوکیاں دے دیوار دے پیچھے دا علم نہیں میں تیرے شرم نہیں آنے والے حضور دا کھانا نالے اکھاں کٹ نہیں اللہ فرماتے ہیں تیرا کھائے تیرے غلاموں سے بھیجے تیرا کھائے تیرے غلاموں سے بھیجے تیرا کھائے تیرے اللہ حضرت دا نام لے لیے نا اللہ حضرت سبحان اللہ تے پھر اور سانو دلیل دی ضرورت پیش نہیں آتی اللہ حضرت عام اللہ نہیں جائے بعض بیلیاں دے یہ بھی ہے کہ سنی اپنے آپ کو بریلویاں دے سنی بریلوی تو پہلے صحابہ کرام دے دور تے سنی یہ بریلوی اسی تان نال ہے کہ اللہ حضرت کام ہی ایویں دے کر چھڈیا کہ سانو ادھر ادھر جان دی گل نہیں اللہ حضرت نال لوگ اگے جاؤ سبحان اللہ سارے عقیدے وچ نہ سی خارجی نہ سی رافضی نہ سی جناب علی ناسبی اسی پکے پڈے سنی سبحان اللہ اللہ دی وحدانیت نو اسی منن والے حضور صلی اللہ علیہ وسلم نو آخری نبی اسی منن والے سارے نبیاں نو اسی منن والے شریعت دے مطابق جڑے پیر چلدے نے انہاں پیراں نو اسی منن والے بھنگی پین والے بوٹی پین والے چرسی پین والے سال سال بعد نہانا والے او سارے پیر نہیں جی قبراں نو سجدے کرن والے سارے پیر نہیں جی اپنے پیر چڑھان والے سارے پیر نہیں جی بیبییاں وچ بیٹھ کے دم کرن والے سارے پیر نہیں سنیاں دا عقیدہ ہے ایویں دا مولوی گل کرے تے تسی کہندے مولوی صاحب یہ گل دی کہڑی ضرورت سی این دی تے ضرورت ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے بعد کہ دنیا میں کوئی غیرت مند ہے حاتم تائی دی پوتی حضور دی بارگاہ چ آ گئی اوندا ایک وال نظر آ رہا
حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلاموں اس بیٹی کو وہ چادر لاؤ. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جلال علیہ وسلم اور حضور نے مانگ کے بھی لیا اللہ جنہوں حضور منگا بڑا جملہ میں کہہ گیا تسی حضور کر گئے ایک شایا کہ میں منگا ایک شایا کہ ساڑھے والدین ساڑھے تو منگے ایک کیا کہ حضور منگا منگن والے حضور دین والا رب تے منگیا کی عمر جدو عمر منگیا تو پھر اسلام عمر لگ گئی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سونے قبری والیا یہ تے کافر دی بیٹی حاتم طیب حضور کے زمانے تو پہلے بڑا سخی سی ہو سکتا اللہ تعالیٰ کی سخاوت دی وجہ تو بھی بخشش کر دے حضور وہ عرض کر دے نے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سونے تے کافر دی بیٹی حضور جلال دے اندر آ گئے حضور نے فرمایا عمر چپ خبردار بیٹی بیٹی ہوتی ہے ہمیں کافر دی ہوے تے ہمیں مسلمان دی ہوے بیٹی اللہ کے سبحان اور جڑا اپنی بیٹی نو غیرت سکھاندا تے بولے اج زمانہ ٹک ٹاک دا اپنی بیٹی نو جا کے پیسے تو حاصل کر سکنا اپنی ماں نو جا کے تو پیسے حاصل کر سکنا جنت نہیں لے سکنا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات تو لہذا یہ سانو اپنے اپنی طرف ٹھیک کر لینا چاہیے اللہ حضرت اگر تھوڑی اللہ حضرت نے ساری چیزیں سارے پاسے واضح کر چڑیا اللہ رب العزت اسی منن والے سارے انبیاء کرام اسی منن والے حضور صلی اللہ علیہ وسلم اسی منن والے صحابہ کرام اسی منن والے صرف منن والے نہیں جان دینے والے یار غیر مصطفیٰ رضی اللہ تعالی عنہ پہلا خلیفہ اسی منن والے نعرہ لاؤ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق اہل سنت علماء حق اہل سنت تاجدار ختم نبوت زندہ باد